بسم الله الرحمن الرحيم والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم وما أرسلناك إلا رحمة للعالمين ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو پوری کائنات دا رب ہے۔ درود و سلام امام کائنات رحمت کائنات تاجدار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دعا ہے کہ اللہ پاک اپنے گھر دے اندر اپنی رضا واسطے خوشنودی واسطے اللہ میری اور تواڈی حاضری قبول و منظور فرمائے۔ اہل اسلام نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے نبوت عطا فرمائی، آپ نے لوکاں نو اللہ پاک دی توحید وال بلایا، اسلام وال بنایا، پھر اپنے بھی دشمن بن گئے، بیگانے بھی دشمن بن گئے۔ جڑے آپ نو صادق تے امین مانتے سن وہ بھی جانی دشمن بن گئے۔ پھر ہمارے بھائیو کدی نماز دی حالت دے اندر سجدے دی حالت دے اندر اتے اوجڑیاں رکھیاں جا رہیاں نے، کدی گل دے اندر کپڑا پا کے وٹ چاڑے جا رہے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں جیڑیاں نے باہر نکلن تے آ گئیاں، کدی اینے پتھر مارے کہ پورا جسم جڑا لہو لہان ہو گیا، کدی میرے بھائیو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بائیکاٹ کر دیتا جاندا ہے، کدی آپ مجنو کیا جاندا ہے، دیوانہ کیا جاندا ہے، پاگل کیا جاندا ہے، جادوگر کیا جاندا ہے، نعوذ باللہ۔ اور آپ دے منن والیاں نو بھی تکلیفاں دتیاں جا رہیاں نے۔ آل یاسر دی طرف دیکھ لو، حضرت بلال دی طرف دیکھو، صہیب رومی دی طرف دیکھو، حتیٰ کہ ایسا موقع بھی آیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ہجرت کرن تے مجبور کر دیتا گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے مدینے چلے گئے، آپ دے صحابہ مدینے تشریف لے گئے۔ پھر اللہ پاک دے حکم دے نال جہادی میدان سجے، بدر دا میدان سجیا، احد دا میدان سجیا، احزاب سج گیا، خندق دا میدان سجیا۔ اس ایسا وقت بھی آیا کہ مکہ فتح ہو گیا۔ اللہ پاک نے اسلام نو طاقتاں عطا فرمائیاں، غلبے عطا فرمائے، آپ حکمران مدینہ بن گئے۔ طاقت ہون دے باوجود بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کوئی انتشار پیدا نہیں کیتا، کوئی فساد نہیں برپا کیتا، اور مکہ فاتح مکہ دیکھ لو کیسا فاتح وے کہ کائنات اندر کوئی ایسی مثال نہیں ملتی۔ اج ویکھ لو اگر کافران دی تاریخ دا مطالعہ کیتا جائے، انہاں نے جنہ علاقے اندر جا کے قبضے کیتے نے مسلماناں دا قتل عام کیتا ہے۔
عراق دے اندر دیکھ لو، افغانستان اندر روسی آئے نے، امریکی آئے نے، کس طرح مسلمانوں دا قتل عام کیتا ہے۔ میرے بھائیو میرے دوستو، برما دے اندر ہے، فلسطین دے اندر ہے، کشمیر دے اندر ہے، گجرات تے انڈیا دے اندر دیکھ لو، مسلمانوں دیاں خون دیاں ندیاں بہائیاں گئیاں نے، پر محمد کریم صلی اللہ علیہ وسلم ایسا فاتح وے، میں قربان جاواں، میں صدقے جاواں، قیامت تک کوئی بندہ مثال نہیں دے سکتا۔ آپ حکمران مدینہ بن گئے نے، اللہ اللہ پھر میرے بھائیو اپنی صفت رحمت دے نال ایسا معاشرہ تشکیل دیتا ہے، ایسے قانون جڑے نے مقرر فرمائے نے کہ اپنے بھی تے بیگانے بھی حیران رہ گئے۔ کائنات اندر امن امن ہو گیا۔ آپ نے فرمایا ادھی تو دیکھے گا ہیرا شہر جو عورت چلے گی بیت اللہ دا حج کر کے چلی جائے گی، انہوں کسی قسم دا کوئی خطرہ نہیں ہوئے گا۔ میرے بھائیو میرے دوستو، آئیے آج دی مختصر جی گفتگو دے اندر میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ایک صفت دا تذکرہ کرنا چاہنا، صفت رحمت دا تذکرہ کرنا چاہنا۔ پہلے رب دے قرآن چوں، پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان مبارکہ چوں۔ رب دا قرآن سنو، میں تواڈے سامنے قرآن دے 5 مقام پڑھن لگا۔ جدو قاری صاحب نے منو کہنا نا بس کر دے تو میں اوتھے ہی بریک لا دینی ہے۔ اللہ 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 رب کائنات فرماندے نے، فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ کچھ ہی کہہ دے، پھر کہہ دے، سارے مل کے پڑھ لو۔ فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رب کائنات فرماندے نے سونے نبی اسی توانو سارے جہان واسطے رحمت بنا کے بھیجے آئے۔ اللہ اللہ امام الانبیاء آئے، امام المرسلین آئے، سید الاولین والآخرین آئے، پوری کائنات واسطے رحمت بن کے آئے، اپنوں کے لیے رحمت بن کے آئے، بیگانوں کے لیے رحمت بن کے آئے، اللہ اللہ دوستوں کے لیے رحمت بن کے آئے، دشمنوں کے لیے رحمت بن کے آئے، اور وفاداروں کے لیے رحمت بن کے آئے، بے وفاؤں کے لیے رحمت بن کے آئے، اللہ اللہ فرما برداروں کے لیے رحمت بن کے آئے، نافرمانوں کے لیے رحمت بن کے آئے، غلاموں کے لیے رحمت بن کے آئے، مزدوروں کے لیے رحمت بن کے آئے، اللہ اللہ مردوں کے لیے رحمت بن کے آئے، عورتوں کے لیے رحمت بن کے آئے، اور بچوں کے لیے رحمت بن کے آئے، بوڑھوں کے لیے رحمت بن کے آئے، غلاموں کے لیے رحمت بن کے آئے، انسانوں کے لیے رحمت بن کے آئے، اللہ اللہ جانوروں کے لیے رحمت بن کے آئے، جنوں کے لیے رحمت بن کے آئے، اور نوریوں کے لیے رحمت بن کے آئے، آسمان کے لیے رحمت بن کے آئے، زمین کے لیے رحمت بن کے آئے، اور پہلوں کے لیے رحمت بن کے آئے، پچھلوں کے لیے رحمت بن کے آئے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ کچھ کہہ دیو، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اور محبت کے یوں جسے نے دریا بہائے، محبت
محبت کے یوں جس نے دریا بہائے وہ دل ان کا بچھینا جو سر لینے آئے وہ بندہ نوازی کے جوہر دکھائے وہ خود خاک جو اور جواہر لٹائے وہ خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا دکھ جس نے اسے بھی دعا دی پھر کہہ دے دوسرا مقام سنو رب کائنات فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ ان اللہ یحب المتوکلین سونے محبوب نبی تسی اللہ دی کیسی رحمت سونیا تو اینا واسطے نرم دل نرم طبائے اگر تو سخت دل ہوندا تسی تند ہوندے بے رکھے ہوندے اے تواڈے دوالے جڑے بیٹھے ہوئے نے سونیا تواڈے کولوں دوڑ جاندے انہاں نوں در گزر کریا کرو معاف کریا کرو انہاں واسطے استغفار کریا کرو بخشش دی دعا کریا کرو سونیا انہاں کولوں رائے لیا کر انہاں نال سلاواں کریا کر جدوں روک سے کم دا ارادہ کر لیندے ہو اللہ تے توکل کریا کرو بے شک اللہ توکل کرن والیاں دے نال محبت کردا اے قرآن دا تیسرا مقام سنو صفت رحمت دے بارے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم بے شک تواڈے کول اللہ دے رسول آئے نے جو تم میں سے ہیں تواڈے وچوں ہی نے اللہ دے رسول آئے نے تواڈے پاس ہے فرمایا مومناں واسطے بڑے رحم دل نے او لوگو تواڈا تکلیف دے اندر مصیبت دے اندر پڑنا نبی نو گھراں گزردا اے شاہ گزردا اے اللہ اللہ تواڈے نفع تے تواڈے فائدے دے آرزو مند نے تواڈی بلائی تے خیر تے ہدایت دی آرزو رکھ دے نے مومناں واسطے بڑے رؤوف نے اور لوگوں شفیق نے بے حد مہربان تے رحم کرنے والے نے اللہ اللہ قرآن دا چوتھا مقام سن لو فرمایا فلا اللہ کا باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث آسفا اللہ پاک فرماندے نے میرے سونے محبوب نبی تسی انہاں دے غم دے اندر شدت غم دے اندر کرے اپنی جان نہ دے دے آجے اللہ اللہ انہاں دے پیچھے جان دے دیو گے اگر کلام ربانی تے ایمان نہیں لے آن گے اے رب دے قرآن تے ایمان نہیں لے آن گے سونیا انہاں دی فکر دے اندر امت دے غم دے اندر اپنی جان دے دیو گے اللہ اللہ قرآن دا پنجواں مقام سن لو فرمایا فلا تذهب نفسك عليهم حسرات سونے امت غم دے اندر امت فکر دے اندر اپنی جان دے دیں گا یارو نبی نو امت دیاں کنیا فکران نے امت دا کننا احساس امام کائنات رحمت کائنات تاجدار مدینہ جناب محمد
پھر کہہ دیو صلی اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو میری تے مثال انج دیئے جے میں کو بندہ اگ جلاندا ہے، اگ جدوں جل دیئے تے پامبر مچ دے نے، دھواں نکلدا ہے، شولے نکل دے نے، اللہ اللہ چنگاڑیاں جیڑیاں نے تخ دیاں پیاں نے، چھوٹے چھوٹے کیڑے تساں ویکھیا نا، اللہ اللہ اکثر جناب جی سون بھادروں دے مہینے اندر ویکھیا جی انج کر کے لائٹ دے دوالے کٹھے ہو جاندے نے، روشنی تے آ کے ڈگ پیندے نے، اللہ صبح دے ٹائم اسی ویکھیا نا کنے جناب ٹکیڑیاں دے ٹھیر لگے ہوندے نے، مرے ہوئے کیڑے نے، اللہ اللہ میرے نبی فرماندے نے لوگوں میری مثال جدی ہے جویں کو بندہ اگ جلاندا ہے، پامبر مچ پیندے نے، چھوٹے چھوٹے کیڑے آ کے دے اندر ڈگ دے نے، اللہ اللہ میں لوکاں دے کندیاں تو پھڑ پھڑ کے لوکاں نو جہنم دی اگ تو بچاندا پیا واں، پر لوگ زبردستی جہنم اندر گردے جا رہے نے، آگے اندر گردے جا رہے نے، اللہ اللہ تیرے نبی نو امت دیاں کنیاں فکراں نے، امت دا کنا غم ہے، اوے کبھی روندے کلے جا کے غاراں دے وچ، کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ، کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ، کدی روندے کلے جا کے غاراں دے وچ، او کتنا احساس سی امت دا پیر نو، ساری عمر رب نو مناندا رہیا۔ آدھی میں صفت رحمت دا تذکرہ کر رہے ہیں، آپ دے سامنے میں قرآن چو 5 مقام بیان فرمائے نے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم آدھی زبان مبارکہ چوں میں آپ دی صفت رحمت دا تذکرہ کراں، سونے نبی خود فرماندے نے، آپ فرماندے نے یا ایوہ الناس انما انا رحمت محدت، اے لوگو بے شک میں رحمت بنا کے بھیجا گیا ہوں، میں لوکاں دی طرف رحمت بنا کے بھیجا گیا ہوں۔ کیسی رحمت؟ مسجد نبی اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے نے، آپ دے صحابہ تشریف فرمانے، ایک نہ دیہاتی بندہ، ایک پینڈو بندہ مسجد نبی اندر آیا تے آ کے انہیں پیشاب کرنا شروع کر دیتا ہے، صحابہ کہنے لگے مارو مارو کون دے ہاتھی آ گیا ہے، اللہ دے گھر دے اندر پیشاب کرنا شروع کر دیتا ہے، سونے نبی فرماندے نے ٹھہر جو میرے صحابہ، اللہ اللہ انہوں اپنا کام مکمل کرن دے ہونا، جدوں نے اپنا کام مکمل کر لیا ہے، جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے دیہاتیاں اللہ دے گھراں دے اندر پیشاب نے کری دا، ایتھے رب دی عبادت کری دیے، ایتھے ذکر و اذکار کری دا، نمازاں پڑھی دیاں نے، آقا علیہ الصلوۃ والسلام نے پانی دا ڈول منگوایا، اس پیشاب نو بہا دتا ہے نا، آپ فرماندے نے میرے ساتھیو اس پانی دے ڈول دے نال جگہ جیڑی ہے پاک ہو گئی ہے، اللہ دے نبی اگے فرماندے نے میرے صحابہ سن لو، فَإِنَّمَا بُعِثْتُم مُيَسِّرِينَ وَلَمْ تُبْعَثُوا مُعَسِّرِينَ۔
آپ فرماندے نے میرے صحابہ میں سختیاں کرنا والا بنا کے نہیں بھیجا گیا، میں تے نرمیاں کرنا والا آسانیاں کرنا والا بنا کے بھیجا گیا وا۔ کیسا نبی ہے، میں صدقے قربان جاواں۔ اللہ تیسرے حدیث سن لو، اللہ دے نبی فرماندے نے انا محمد، پھر کہہ دو صلی اللہ، پھر کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے انا محمد و احمد والمکفی والحاشر و نبی توبہ و نبی الرحمہ۔ میرا نام محمد بھی ہے، میرا نام احمد بھی ہے، میرا نام ماہی بھی ہے، میں ختم نبوت دا تاج پہن کے آیا۔ اللہ اللہ اللہ، میرا نام حاشر بھی ہے، میرا نام توبہ کرنے والا نبی ہے، میرا نام رحمت والا نبی ہے۔ آپ دے سارے نام ہی بڑے سونے نے، پر سارے ناماں چو سونا نام ہے تے محمد صلی اللہ دے سونے نبی دے سارے نا سانو پیارے لگ دینے، پر سارے ناماں نال سونا نا لگدا تے محمد لگدا ہے۔ او جدا مانی تعریف کیتا گیا، اس کائنات اندر سب تو زیادہ تعریفاں ہو رہی نے تے سونے مصطفیٰ دیاں ہو رہی نے، اور میں تے کہنا وا اللہ سے تو کم ہے، باقی سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد۔ پھر کہہ دو صلی اللہ۔ یارو کیڑا جہان ہے جے جہان اندر میرے مصطفیٰ دیاں تعریفاں نہیں؟ اللہ اللہ عالم بالا اندر میرے مصطفیٰ دیاں تعریفاں نے، عالم روا اندر میرے مصطفیٰ دیاں تعریفاں نے، عالم دنیا اندر میرے مصطفیٰ دیاں تعریفاں نے، عالم برزخ اندر میرے مصطفیٰ دیاں تعریفاں، حضرت ابراہیم دی دعا اندر میرے مصطفیٰ دیاں تعریفاں، حضرت عیسیٰ دی بشارت اندر میرے سونے دیاں تعریفاں، آسمانی کتاباں اندر میرے مصطفیٰ دیاں تعریفاں، پہلیاں قوماں دی زبان تے میرے مصطفیٰ دیاں تعریفاں، اللہ اللہ فریقہ دے جنگلات اندر میرے مصطفیٰ دیاں تعریفاں، ہمالیہ دیاں چوٹیاں تے میرے مصطفیٰ دیاں تعریفاں، سمندر دے جزیریاں تے مصطفیٰ دیاں تعریفاں، اور شرق اندر مصطفیٰ دیاں تعریفاں، غرب اندر مصطفیٰ دیاں تعریفاں، شمال اندر مصطفیٰ دیاں تعریفاں، جنوب اندر مصطفیٰ دیاں تعریفاں، انساناں دی زبان تے مصطفیٰ دیاں تعریفاں، لوگوں فرشتیاں دی زبان تے مصطفیٰ دیاں تعریفاں، اللہ اللہ جنہ دی زبان تے مصطفیٰ دیاں تعریفاں، اور فرشتے مصطفیٰ دیاں تعریفاں، فلکاں تے مصطفیٰ دیاں تعریفاں، اور سارے جگ دی زبان تے مصطفیٰ دیاں تعریفاں، عرشاں والے رب دی زبان تے میرے سونے مصطفیٰ دیاں تعریفاں۔ اللہ اللہ فرماندے نے میرا نام محمد بھی ہے، ایڈا سونا نام ہے جدے بارے میں کیا کرنا وائے، سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دام۔ پھر کہہ دے صلی اللہ۔ سانو حضرت آدم علیہ السلام دا نام بڑا پیارا لگ دے، حضرت نوح دا نام بڑا پیارا لگ دے، حضرت ادریس دا نام بڑا پیارا لگ دے، سیدنا ابراہیم دا نام بڑا پیارا لگ دے، اسماعیل تے اسحاق دا نام بڑا پیارا لگ دے، او سارے نبیاں دے نام پیارے لگ دے نے، صحابہ دے نام پیارے لگ دے نے، پر سارے ناماں نال سونا نام لگدا ہے تے محمد کریم دا نام لگدا ہے، اور اس واسطے میں کیا کرنا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دار۔ اللہ تو بعد زمانے چے چرے چایام محمد دار،
سب نام پیارے لگدے نے پر وکھرا نام محمد دا اونوں مال زر دی لوڑ نہیں کس نعمت دی وی تھوڑ نہیں اونوں مال زر دی لوڑ نہیں کس نعمت دی وی تھوڑ نہیں زر مال تے شایاں بول بیندا زر مال تے شایاں بول بیندا جو بندا غلام محمد دا پھر کہہ دے صلی اللہ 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 جنوں جنوں نبی پاک دے نال سچا پیار تے سچی محبت ذرا ہاتھ کھڑا کر کے پڑھ لوے سب نام پیارے لگدے نے پر وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جا جاندے سنگ دل بھی کول جا جاندے مکھ تک لیندے دل دے بیندے سنگ دل بھی کول جا جاندے دل تک مکھ تک لیندے دل دے بیندے دشمن بھی راتی چھپ چھپ کے کافر راتی چھپ چھپ کے آ سنن کلام محمد دا سب نام پیارے لگدے نے پر وکھرا نام محمد دا میں دعا کرن لگا سارے پرا آمین کے آجے اے حسرت پورے کر مولا بولو والا تو اپنے گھر مولا بچی آمین کہہ دے اللہ سونے جنہ نے مکہ مدینہ ویکھے بار بار زیارت نصیب فرما اللہ جنہ نے حاجت عمرہ کیتا ہے بار بار جان دی توفیق تا فرما یا اللہ جڑے نہیں جا سکے اللہ جان دی توفیق تا فرما اے حسرت پورے کر مولا بولو والا تو اپنے گھر مولا جا ویکھے تارک او منظر جا ویکھے تارک او منظر جتھے ہے آرام محمد دا سب نام پیارے لگدے نے پر وکھرا نام محمد دا اللہ اللہ فرماتے نے میرا نام محمد بھی ہے میرا نام احمد بھی ہے میرا نام ماہی بھی ہے میرا نام حاشر بھی ہے میرا نام توبہ کرنے والا نبی بھی ہے میرا نام رحمت والا نبی بھی ہے اللہ اللہ چوتھی حدیث سن لو امام کائنات رحمت کائنات تاجدار مدینہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت ابراہیم علیہ السلام دی دعا پڑھی ربی انہن اضللنا کثیرا من الناس فمن تبعنی فانہ منی پھر حضرت عیسیٰ بن مریم علیہ السلام دی دعا پڑھی ہے جو نہ اپنی قوم بڑے بارے پڑھی گئی ہے فرمایا ان تو عذبہم فانہم عبادک وان تغفر لہم فانک انت العزیز الحکیم سونے نبی نے دوویں دعاواں پڑھیاں نے دوواں نبیاں دیاں اللہ اللہ نبیاں نے اپنی امت دے بارے دعا کیتی ہے پھر سونے نبی پڑھدے نے اللہم امتی اللہم امتی
وبکا اے اللہ میری امت ہے، اے اللہ میری امت ہے۔ پھر سونے نبی روندے پے نے، اکھاں چوں آنسو دیاں لڑیاں لگ جاندیاں نے۔ اللہ پاک فرماندے نے یا جبریل اذهب الى محمد وربک عالم۔ اللہ جانن دے باوجود بھی جبریل نو بھیج دینے، جبریل جاؤ پتہ کر کے آؤ میرا محبوب کیوں پیار ہوندا ہے۔ جبریل نے نہیں پانی نہیں پینا، تھوڑی آواز کھلا، تھوڑی آواز دی کھولو، آواز بڑی کر۔ اللہ اللہ جبریل آ کے پوچھ دینے سونے کیوں پہ روندے ہو؟ جبریل نو سونے نبی فرماندے نے جبریل میں امت دا غم لے کے بیٹھا، میں امت دیاں فکراں لے کے بیٹھا ہاں۔ اللہ اللہ مینوں امت دا غم میں نہ۔ سونے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں جدوں جبریل نے گلاں سنیاں، حالا رب جان دے، جا کے پیغام دتا سونے اے اللہ تواڈا نبی جڑا نا امت دا غم لے کے بیٹھا، امت دیاں فکراں لے کے بیٹھے۔ رب کائنات فرماندے نے جبریل میرے سونے نبی نو جا کے پیغام دے دے، انا سنرزیک فی امتک، بے شک سونیا تسی توانو امت دے بارے خوش کر دیاں گے، ناراض نہیں کران گے۔ اللہ اللہ تیرے نبی نو تیریاں کنیاں فکراں نے تیرے واسطے رحمت بن کے آئے نے۔ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ سچی کہہ دے سبحان اللہ۔ اور اس واسطے میں کیا کرنا وا، اس واسطے میں دہائی دے رہا وا، ہسی رہبرو رہنما منیا تے سنے نبی نو۔ اللہ اللہ اس واسطے میں کیا کرنا، جیڑا سب تو سونا اونو پیر منیا، جیڑا رب دا سونا اونو پیر منیا۔ اچھی کہہ دیو سبحان اللہ، پھر کہہ دیو سبحان اللہ، جیڑا سب تو سونا اونو پیر منیا، جیڑا رب دا سونا اونو پیر منیا۔ او واللیل زلفا سوہنی پیشانی، اس لئے دنیا سونے دے کرنے لین دین کرنے انہاں دے نال ملاقاتاں کرنے دعوتاں کرنے، غریباں نو نہیں پوچھ دے، اوے غریب رشتہ دار نو تے جناب جی بلانا بھی پسند نہیں کر دے، پر تیرے نبی ایسے نے اس کائنات واسطے رحمت بن کے آئے نے، امیراں نال ود کے محبت کیتی ہے تے غریباں دے نال کیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے منو مسیحت کیتی ہے، اوصانی بے حب المساکین، اے ابو ذر مسکینہ نال محبت کر رکھیا کر، مسکینہ نو نیڑے رکھیا کر۔ اللہ دے نبی فرماندے نے لوگو منو مسکینہ دے اندر تلاش کریا کرو، منو مسکینہ دے اندر تلاش کریا کرو، اے توانو جڑا رزق ملدا ہے تواڈی مدد ہوندی ہے، میں کمزوراں دی وجہ دے نال ہوندی ہے۔ مینوں ایک واقعہ یاد آ گیا، مسجد نبی دے ایک بی بی نے صفائی کر دی سی، کالے رنگ دی سی، فوت ہو گئی تے صحابہ نے دفن کر دیتا ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نو نہیں دسیا۔ اللہ اللہ جگاں دے پیر فرماندے نے میرے صحابہ فلاں عورت جو مسجد
مسجد نبی دی صفائی کردی سی کنے دناں تو نظر نہیں آوندی صحابہ عرض کردے نے سونیا فوت ہو گئی ہے حقیر سمے کے دفن کر دیتا ہے اللہ اللہ دیکھ لے تیرے نبی غریباں نال کنا پیار کردے نے محبتاں کردے نے آپ فرماندے نے مینوں اودی قبر تے لے چلو اودی قبر تے لے چلو نبی کریم صلی اللہ علیہ وسلم اس بی بی دی قبر تے پہنچے نے تے سونے نبی نے نماز جنازہ پڑھی ہے یار تسی بھی غریباں نال پیار کریا کرو محبتاں کریا کرو سردیاں دے اندر اسی جناب 5,000 دا کوٹ لینے آئے او لوگو 10,000 دے گرم کپڑے لینے آئے او 20,000 دے گرم کپڑے لینے آئے ٹیر لا لینے آئے 40,000 2,000 دی جیکٹ لے لیا کر 1,000 دی جیکٹ لے لیا کر اللہ واللہ کسے غریب نو رضائی لے دے تلائی لے دینا وہ کسے ماں نو رضائی لے کے دیں گا وہ تیرے والدین لئی دعاواں کرے گی اللہ قبر اندر انہاں دے درجے بلند کر دے گا اور کسے بوڑے نو رضائی لے کے دیو گے سواٹر لے کے دیو گے گرم چادر لے کے دیو گے وہ تیرے واسطے دعاواں کرے گا اللہ تیرے رزق اندر اولاد اندر کاروبار اندر برکتاں عطا فرما دے گا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ دنیا دے اندر کسے دی پریشانی تے مصیبت نو دور کرے گا اللہ کل قیامت والے دنوں دیاں سختیاں دور کر دے گا اس واسطے اسی اپنے محلے دی اندر رشتہ داراں دی اندر ویکھیے کوئی ماڑا ہے کوئی یتیم بچے نے کوئی بیوہ عورت ہے اور چلو انہاں نوں راشن ہی لے دئیے چلو یار میں کپڑے سستے لے لواں اے دے وچوں کسے غریب نو کو کپڑا لے دیاں رضائی لے دیاں تلائی لے دیاں اللہ اللہ کو سویٹر تے کوٹی لے دیاں اور تیرے نبی تے پوری کائنات واسطے رحمت بن کے آئے اور اسے واسطے رب کائنات فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین حضور آئے تو کیا کیا ساتھ نعمت لے کے آئے ہیں حضور آئے تو کیا کیا ساتھ نعمت لے کے آئے ہیں اخوت علم و حکمت آدمیت لے کے آئے ہیں رب نے خود ان کو رحمت للعالمین فرمایا قسم اللہ کی وہ رحمت ہی رحمت لے کے آئے ہیں سونے نبی بچوں کے لیے بھی رحمت بن کے آئے نے آج یار اپنے بچیاں نو ٹائم لیا کر اپنے بچیاں نال پیار کریا کر بوسے لیا کر ایک بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول آیا آ کے کی ویندا سونے نبی اپنے بچیاں دے بوسے لے رہے نے حسن تے حسین دے بوسے لے رہے نے پیار کر رہے نے اے آندا سونیا میرے 10 بچے نے میں تے کبھی کسے دا بوسا نہیں لیا سونے نبی فرماندے نے اللہ نے تیرے دل چوں محبت کر دیتی ہے رحم کر دیتا میں محمد کی کر سکنا وا اللہ اللہ اج بچیاں نال پیار کرے گا محبت کرے گا اپنے لاگے لائے گا جدو کل وڈیرا ہو جائے گا اے بچے تیریاں خدمتاں کرن گے تیرے آلے دوالے رہن گے اور 24 گھنٹیاں وچوں انہاں نوں وی ٹائم دے آ کر اے نہیں کہ جناب سرگی ویلے کاروبار کرن واسطے چلا جائیں تے رات دے جدو 12 بجے ہون تے گھر اندر آ جائیں مہینے بعد بھی انہاں نوں ٹائم نہ دویں ہفتے بعد بھی انہاں نوں ٹائم نہ دویں بچے تیری محبت چاہندے نے تیرا پیار چاہندے نے تیرا ٹائم چاہندے نے تیری الفت چاہندے نے تیرا ساتھ چاہندے نے یارو اج بچیاں نوں ٹائم دیو گے جدوں وڈیرے ہو جاؤ گے بچے تہانوں ٹائم دین گے اگر اج تسی بچیاں نوں ٹائم نہ دتا اج انہاں نال پیار نہ پایا محبت نہ پائی جدوں کل وڈیرے ہو جان گے
اللہ اللہ بچیاں نو تسی چاہو گے کہ صاحب میرے بچے میرے قریب آن، اس وقت تیرے بچے تیرے قریب نہیں آن گے۔ اس واسطے بچپن اندر بچیاں نل پیار پا لو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے لیسا منا من لم یرحم صغیرنا وشرف یعرف کبیرنا، جڑا بندہ بچیاں نال پیار نہیں کردا، وڈیاں دا احترام نہیں کردا، او دا محمد کریم دے نال کوئی بھی تعلق نہیں۔ اللہ واللہ بات لمبی نہ ہو جائے، حضرت انس رضی اللہ تعالی کہندے نے میں 10 سال نبی پاک دی خدمت کیتی ہے، 10 سالاں دے اندر اللہ دے نبی نے مینوں ایک واری بھی اوف نہیں کیا، میں کم کیتا تے کیوں نہیں کیتا، آ کیوں کیتا تے اے کیوں نہیں کیتا۔ اللہ اللہ دے نبی بچیاں دے نال بھی پیار کر دے، سونے نبی یتیماں دے نال بھی پیار کر دے۔ حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ کہندیاں نے اللہ دے نبی میرے گھر دے اندر آئے نے، اللہ اللہ تے میں چکی دے اندر آٹا بھی جڑا پی چکیاں تے بچیاں نو نوا کے انہاں نو کپڑے پہ پانی آئے۔ اللہ دے نبی آندے نے تے آ کے آندے نے اسماء بنت امیس انہاں بچیاں نو میرے قریب کرو نا، سونے نبی انہاں بچیاں دے بوسے پہ لیندے نے اور سر تے ہاتھ پہ پھیر دینے، اللہ واللہ تے نال روئی جا رہے نے۔ اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ عرض کر دین اللہ دے نبی جی کیا جعفر تیار تے انہاں دے ساتھیاں دی کوئی غمناک خبر پہنچی ہے؟ اللہ دے نبی فرماندے نے ہاں ہاں اسماء بنت امیس جعفر تیار شہید ہو گئے نے۔ اللہ اکبر کبیرہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم یتیماں نال پیار کر دے، سونے نبی غلاماں دے نال پیار کر دے۔ اللہ دے نبی دنیا تو جا رہے نے، کہہ رہے نے الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم، لوگوں نمازاں دا خیال کرنا تے غلاماں دا خیال رکھنا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی کہندے نے کہ بندہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولم دے آ کے عرض کردا سونے نبی جی غلام دی غلطی تے کس حد تک معاف کرنا چاہیے؟ سونے نبی نے خاموشیاں اختیار کیتیاں نے، تھوڑی دیر تو بعد پھر سوال کردا ہے اندر سونے نبی جی غلام نو کس حد تک معاف کرنا چاہیے؟ سونے نبی نے خاموشی اختیار کیتی ہے اور تیسری دفعہ پھر سوال کردا سونے نبی جی غلام نو کس حد تک معاف کرنا چاہیے؟ سونے نبی فرماندے نے 70 دفعہ تو زیادہ باری بھی غلام نو معاف کرنا چاہیے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین، حالی بولیا حالی پتہ کی آندہ ہے وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کے برلانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، کمزوروں کا ماوا، ضعیفوں کا ملجا، یتیموں کا والی، غریبوں کا مولا۔ بات لمبی نہ ہو جائے، سنے نبی اپنوں کے لیے بھی رحمت بن کے آئے، بیگانوں کے لیے بھی رحمت بن کے آئے، لوگوں دوستوں کے لیے بھی رحمت بن کے آئے، دشمنوں کے لیے بھی رحمت بن کے آئے، اور مردوں کے لیے بھی رحمت بن کے آئے، عورتوں کے لیے بھی رحمت بن کے آئے، اللہ اللہ بچوں کے لیے بھی رحمت بن کے آئے، بوڑھوں کے لیے بھی رحمت بن کے آئے، جانوروں کے لیے بھی رحمت بن کے آئے۔ امام کائنات رحمت کائنات تاجدار مدینہ جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم مکے تو مدینے چلے گئے نے لوگ کے کردے اپنے جانور جڑے جناب بیڑو ہوندے نے دمبیاں دیاں چکیاں لا کے کھا جاندے اونٹاں دیاں کوہانا لا کے کھا جاندے میرے نبی نے منع فرمایا کہ زندہ جانور دا گوشت کٹ کے کھانا مردار تے حرام ہے لوگوں میرے نبی جانوروں کے لیے رحمت بن کے آئے ایک انصاری دے باغ اندر چلے جاندے نے ایک اونٹ دوڑیا نبی پاک ول آندائے اپنی آواز دی اندر بڑبڑایا اپنی آواز اندر گلاں پیا کردا تے نالے روئی جا رہا ہے سونے نبی فرماندے نے اے مالک نو بلایا جائے نا اللہ فرماندے نے اے انصاری صحابی ایس اونٹ دے بارے کیا تو رب کولوں نہیں ڈردا جن نے تینوں اے دا مالک بنایا جن نے تینوں اے نا مالک بنایا ہے کام بہتا لینے چارہ تھوڑا ڈالنا ہے یاروں میرے نبی جانوروں کے لیے بھی رحمت بن کے آئے اغیار کے لیے دشمنوں کے لیے بھی رحمت بن کے آئے میرے نبی لشکر روانہ کر دے آپ فرماندے بچوں کو قتل نہ کرنا عورتوں کو قتل نہ کرنا غلاموں کو قتل نہ کرنا مزدوروں کو قتل نہ کرنا اللہ اکبر کبیرہ اور میرے بھائیوں کیسا فاتح مکہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بیت اللہ اندر داخل ہو جائے انہوں کچھ بھی نہیں کیا جائے گا جڑا اپنے گھر دا دروازہ بند کر لوے انہوں کچھ نہیں کیا جائے گا ابو سفیان دے گھر اندر چلا جائے انہوں کچھ نہیں کیا جائے گا اللہ کیسا فاتح وے میں قربان تے صدقے جاواں کو قیامت دیاں دیواراں تک ایسا فاتح دکھا سکدا نہیں ہے اللہ اکبر کبیرہ تو میرے بھائیو اج کافر دیکھ لو کشمیر اندر مسلمانہ دیاں خون دیاں ندیاں بہا رہے نے اور برما تے فلسطین دی اندر دیکھ لو اور افغانستان تے شام تواڈے سامنے میں لبنان تواڈے سامنے میں ایک کافر مسلمانہ دیاں خون دیاں ندیاں بہا رہے نے کشمیر اندر مسلمانہ دا قتل عام ہو رہا ہے بچیاں دیاں اکھاں ضائع کیتیاں جا رہیاں نے انشاءاللہ انڈیا دے کولوں ایک ایک ظلم دا بدلہ لیا جائے گا سارے کو انشاءاللہ شہداء دیاں قربانیاں رنگ لانگیاں انشاءاللہ کشمیر آزاد ہو کے رہے گا کشمیر پاکستان بن کے رہے گا جس طرح سورج دے چڑھن اندر شک کوئی نہیں کشمیریاں دی آزادی اندر بھی شک کوئی نہیں اللہ تو میرے بھائیو ایک ایک ظلم دا بدلہ لیا جائے گا اللہ بات لمبی نہ ہو جائے میرے نبی سارے جہانہ والیاں واسطے رحمت بن کے آئے نے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین اچھی کہہ دو سبحان اللہ سارے مل کے پڑھ لو میرے نبی اپنوں کے لیے رحمت بن کے آئے بیگانوں کے لیے رحمت بن کے آئے دوستوں کے لیے سارے نہیں بولتے دوستوں کے لیے دشمنوں کے لیے اللہ مردوں کے لیے عورتوں کے لیے بچوں کے لیے بوڑھوں کے لیے جانوروں کے لیے آسمان کے لیے زمین کے لیے چاند کے لیے سورج کے لیے پوری کائنات کے لیے پہلوں کے لیے پچھلوں کے لیے رحمت بن کے آئے اور اس واسطے میں کیا کرنا اور گل مکا دے لگا آنو تے شانو سونا سارے جہانو سونا تھوڑی بات اونچی کر تھوڑی بات نہ سنا دی پائیں آنو تے سانو سونا آنو تے شانو سونا سارے جہانو سونا آنو تے شانو سونا سارے جہانو سونا تارک تو سن لایا کہ ایک نغمہ حضور دا مولا بخا دے سب نو مدینہ حضور دا آمین کہہ دیو
پھر آمین کہہ دے مولا بخا دے سب نو ربا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونے نالو سونا مکڑا حضور دا امت دا آیا والی مونڈ تے کملی کالی امت دا آیا والی مونڈ تے کملی کالی سب نبیاں تو آلہ میرو رتبہ حضور دا مولا بخا دے سب نو مدینہ حضور دا اچھی کہہ دیو سبحان اللہ پھر کہہ دے سبحان اللہ اللہ اکھاں دیا چمکاں ویکھو چہرے دیا دمکاں ویکھو اکھاں دیا چمکاں ویکھو چہرے دیا دمکاں ویکھو اکھاں دیا چمکاں ویکھو چہرے دیا دمکاں ویکھو چن شرماوے تک کے چن شرماوے تک کے مکھڑا حضور دا مولا بخا دے سب نو مدینہ حضور دا تاہا دے تاج والا مدنی معراج والا تاہا دے تاج والا آقا معراج والا خوشبو مہکاوے تھا تھا پسینہ حضور دا مولا بخا دے سب نو مولا دکھا دے سب نو مدینہ حضور دا تارک دیوانہ اس دا تارک دیوانہ اس دا نوکر ہے زمانہ اس دا تارک دیوانہ اس دا نوکر ہے زمانہ اس دا جنت نو جاندہ ویرو جنت نو جاندہ ویرو رستہ حضور دا مولا بخا دے سب نو مولا دکھا دے سب نو مدینہ حضور دا اللہ کے دعا کہ اللہ پاک سونے نبی دے نال سچی اور پکی محبت کرن دی توفیق عطا فرمائے حب رسول دا تقاضا اے وے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جے چیز دا حکم دیتا ہے مضبوطی نال پھڑیا جائے جدے کولوں منع کیتا فرمائے اللہ کشمیر دے مسلماناں دی غیب تو مدد فرمائے اللہ کشمیر دے مسلماناں نو آزادیاں نصیب فرمائے اللہ فلسطین دے مسلماناں نو آزادیاں نصیب فرمائے اللہ امت دے اندر اتحاد تے محبت پیار پیدا فرمائے اللہ جن تیرے مومن بندے بندیاں جوان تے وڈیرے دنیا تو چلے گئے نے اللہ سب دے درجات بلند فرمائے اللہ سب دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ جس طرح دنیا تے کٹھے اپنی جنت اندر کٹھیاں کر دینا ہے اللہ جہنم دیاں ہولناکیاں دے کولوں محفوظ فرمانا ہے وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ و اصحابہ و ازواجہ اجمعین